عورت آ گئی ہے، اللہ دے پاک پیغمبر جی اجازت دیو تواڈے چہرے تے چن دے چہرے دے درمیان میں فرق معلوم کراں، جو تواڈا چہرہ زیادہ سونا ہے یا 14ویں دا چن زیادہ سونا ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا اے فرق تا معلوم کرنا چاہندی ہیں مگر دل نال فیصلہ کر کے دس، انصاف بھی کرے سے کہ کوئی نہ۔ اے سیرت ویکھو محمد رسول اللہ دی، تو مطلب میری رعایت چا کرے تو آ کے سارے نبی جو ہے او چنوی اللہ پاک دی قدرت اللہ دی وحدانیت دی دلیل ہے، مطلب میری رعایت چا کریں، نہیں اللہ دے پاک پیغمبر جی رعایت نہیں کرنی، میں انصاف دا فیصلہ کرنا ہے۔ چنگا ٹھیک ہے، دیوار دی اوٹ دے اندر کھڑی ہے ربیہ بنت معوذ، 14 دفعہ چندو ڈٹھا ہے تے 14 دفعہ محمد رسول اللہ دے چہرے مقدس دے ڈٹھا ہے، جڑے ویلے دیکھ گدا ہے دیکھن تو بعد واپس آئی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے وقت بھی ہوا گل کیتی ہے جو انصاف کریں، جی انصاف کرنا ہے اللہ دے پاک پیغمبر جی وقت کیڑا فرق تینوں لدا ہے؟ آکے اللہ دے پاک پیغمبر جی جڑے ویلے چند دے چہرے دے دیاں تے میں نظر ٹکا کے غور کر دیاں، چند دے چہرے وچوں جڑے ویلے لیٹا تے شواواں نکل دیاں تے تلے آندیاں، میں اگر غور کیتا تے معلوم ہوندا ہی پیچھا چند دا چہرہ جڑا مدھم ہوندا پیا نظر آندا ہے، چند بزبان حال پیا دا ہے کہ وہ میریاں لیٹاں شواواں تلے ویندیاں پیو، پیچھا موڑ کے تے ویکھو میرا تے جھگا خالی پیا ہوندا ہے۔ اللہ دے پاک پیغمبر جی جدا اوڈو نظر ہٹا کے تواڈے چہرے مقدس تے نظر کریں دیاں تے انج محسوس ہوندا ایک لیٹاں تے شواواں اگوں نکل دیاں وت دگنیاں وت تگنیاں تے وت چگنیاں، انج معلوم ہوندا کہ لیٹاں تے شواواں دا منبع تے مرکز ہے تے محمد پاک دا چہرہ ہے۔ یہ جتنا حسن تا دیتا اللہ نے اپنے پیغمبر نو، اس واسطے آکھیا ہے چاند سے تشبیہ دینا یہ کیا انصاف ہے، چاند کے منہ پر چھاویاں مدنی کا چہرہ صاف ہے۔ چند نال محمد رسول اللہ دے چہرے نو تشبیہ دیونا ہے، کوئی گل ڈھک دی تے چھک دی، چند تا مدھم ہو سکتا ہے، محمد رسول اللہ دا چہرہ چند کدے بے نوری ہو جاندہ ہے، ہوندا ہے کہ کوئی نہ، چند تے سورج بھی کدے نہ کدے بے نور ہو جاندے، مگر محمد رسول اللہ دا چہرہ جڑا ہے مدھم نہیں ہو سکتا۔ یہ وجہ ہے کہ اللہ دے رسول پاک نے جڑے ویلے مدینے دے اندر آئین، مکے تو ہجرت کی تھی اللہ دے پیغمبر تے جڑے ویلے مدینے دے کول پج دے پیان، مدینے دیاں چھوٹیاں معصوم بچیاں جڑیاں او کوٹھیاں تے مکاناں تے چھتاں دے اتے چڑھ کے پہاڑیاں دے اتے